پچھلے درس کے اندر قرآن مجید دے فضائل اس کے متعلق چند احادیث مبارکہ تواڈے سامنے پیش کیتیاں سن. اسی سلسلے میں اگے لے کے چلنے ہیں. صحیح بخاری شریف اور صحیح مسلم شریف کے اندر حضرت ابو مسعود رضی اللہ تعالی عنہ کو روایت موجود ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ سورہ بقرہ دی آخری دو آیتاں جڑا بندہ رات دے اندر پڑھ لوے گا نا اس واسطے کافی ہے. سورت بقرہ دیاں آخری دو آیات مقدسہ جڑا بندہ رات نو پڑھ لے گا فرمایا اس دے واسطے کافی نہیں، یعنی وہ پوری رات آن والے جڑے معاملات نے اس تے کولو وریو ذمہ رہے گا. شر شیطان شر انسان اینا چیزاں کولو اللہ تبارک و تعالی انہوں اپنی حفظ و امان دے اندر رکھے گا. اللہ تعالی نے آسمان اور زمین دے پیدا کرن تو 2000 برس پہلے ایک کتاب لکھی. اس دے اندر دو آیتاں جو سورت بقرہ دے ختم دے اتنے نے نازل فرمائیاں جس گھر دے اندر 3 راتاں تک پڑھیاں جان. یہ سورت بقرہ دیاں آخری آیتاں جس گھر دے اندر 3 راتاں تک پڑھیاں جان، یعنی 3 راتاں لگاتار پڑھیاں جان، شیطان اس دے قریب بھی نہیں جائے گا. شیطان اس گھر دے قریب بھی نہیں جائے گا، یعنی وہ گھر شر شیطان کو محفوظ رہ جائے گا. اکثر اوقات جڑے بزرگان دین نے صحیح العقیدہ اور جدو کوئی مریدین شکایت لے کے ساڈے گھر دے اندر آرام نہیں ہے، سکون نہیں ہے، نو ساس دا جھگڑا، میاں بیوی دا جھگڑا، تو بزرگ یہی فرماندے نے کہ جڑیاں آخری آیتاں نے نا ایک ہفتہ ذرا پابندی کرو نا، 3 دن پابندی کرو نا، اللہ خیر کیتا جدو شیطان کرو نکل جائے گا نا تے سارے معاملات صحیح ہو جائے. جدو شیطان گھر دے وچ جڑا بیٹھا ہے جدو انہیں اپنا ڈیرا پٹ لیا نا پھر ساری لڑائی جھگڑے تضاد سارا کچھ ہی ختم ہو جائے گا. لہٰذا ہر مومن مسلمان نو چاہیے کہ آخری سورت بقرہ دیاں دو آیتاں انہاں نو پڑھنا چاہیے. زبانی آندیاں ٹھیک، زبانی نہیں آندیاں تے تیسرے سپارے دے اندر جتے سورت ختم ہوندی پئی ہے سورت بقرہ اتو بندہ کھول کے بھی آسانی دے نال پڑھ سکتا ہے. سورہ بقرہ دے خاتمے دیاں دو آیتاں اللہ تعالیٰ دے اس خزانے دے وچوں نے جڑا عرش دے تھلے ہے. اللہ نے حضور فرماندے نے اللہ نے مینوں یہ دو آیتاں دتیاں انہاں نو سکھو اور اپنی عورتاں نو بھی سکھاؤ کہ او رحمت اللہ دے نال نزدیکی اور دعا، یعنی اللہ تبارک و تعالیٰ دا قرب بھی حاصل ہوندا ہے اور اس کے اندر دعا بھی ہے. اللہ تبارک و تعالیٰ کو انسان دعا بھی کر سکتے. اے آیات دعائیہ کلمات نے. صحیح مسلم شریف دے اندر حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کرتے ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ سورۃ کہف دیاں پہلیاں 10 آیتاں جو شخص یاد کر لوے گا نا وہ دجال تو محفوظ رہے گا. سورۃ کہف دیاں پہلیاں 10 آیتاں جڑا بندہ یاد کر لوے گا وہ دجال دے فتنے تو محفوظ رہے گا. یہ اللہ تبارک و تعالیٰ یہ جانن والے کدو آندے کہ پتہ ساڈی زندگی دے اندر آندے یا ساڈے جان تو بعد آندے یا کئی 100 سال بعد آندے یا کئی سال بعد آندے. اس دا حقیقی علم جڑا نا رب تعالیٰ نو پتہ ہے کیونکہ کافی قیامت دی جڑی علامتاں نے او تے ظاہر ہو گئیاں نے لیکن یہ جڑی علامت ہے او رب ہی بہتر جانن والا ہے کہ کس وقت ظاہر ہونی ہے. فرمایا جڑا بندہ سورۃ کہف جمعہ دے دن پڑھے گا اس واسطے 2 جمعہ دے مابین نور یعنی روشن ہوئے گا. یعنی جڑا بندہ سورۃ کہف جمعہ دے دن پڑھ لوے گا، جمعہ دے دن پڑھ لوے گا اگلے ہفتے تک اس کے واسطے روشنی ہی روشنی ہے، اس کے واسطے نور ہی نور ہے، وہ تاریکیاں تو نکل جاوے گا. ہر چیز واسطے دل ہوندا ہے، انسان ہے جانور ہے کوئی بھی ہے اس کے واسطے دل ہوندا ہے جڑا اس کے جسم نو سپلائی دیندا ہے، خون ورک کردا ہے. میں قرآن دا دل جڑا نا یاسین ہر چیز دا دل ہوندا ہے لیکن قرآن دا دل جڑا نا سورۃ یاسین شریف یاسین پڑھی کرو. فرمایا اس دا پڑھنا 10 مرتبہ قرآن پڑھن دے اللہ تبارک و تعالی ثواب عطا فرمائے. جڑا بندہ ایک مرتبہ سورۃ یاسین شریف پڑھے اللہ تعالی انہوں 10 مرتبہ قرآن پڑھن دا ثواب عطا فرمائے. فلہذا اس سورت نو پڑھیا کرو، اللہ تعالی نے اس کے اندر بے شمار اجر رکھی ہے. اللہ تعالیٰ نے زمین اور آسمان دے پیدا کرن تو 1000 سال پہلے طٰہٰ اور یاسین پڑھیا. جدو فرشتیاں نے سنیا
اللہ تعالیٰ نے طٰہٰ اور لفظ یاسین پڑھیا تے جدوں فرشتیاں نے سنیا یہ آکھیا مبارک ہوے اس امت واسطے جس دے اوتے ہی اتاریا جائے گا، مبارک ہوے اس امت نو جس دے اوتے یہ کتاب یہ لفظ یہ کلمات اتارے جان گے۔ فرمایا مبارک ہوے انہاں جوفاں واسطے جو اس دے حامل نے، اور مبارک ہوے انہاں زباناں واسطے جڑیاں زباناں انہاں نو پڑھن گیاں۔ یعنی اج عالم کائنات دے اندر کچھ نہیں سی بنیا، زمین آسمان تو زمین اور آسمان بنن تو 1000 سال پہلے دی یہ گل فرشتیاں نے اس وقت دعا دیتی سی کہ جڑے انہوں پڑھن اللہ تعالیٰ انہاں دی زباناں نو مبارک کرے، جس دے اوتے اتاریا جائے او بھی مبارک ہوے، جس امت دی طرف بھیجا جائے او امت بھی مبارک ہو۔ یعنی اس وقت انہاں نے تواڈے میرے اوتے حسرت کیتی سی، لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھن والیاں تے حسرت کیتی سی، جنہیں قرآن پاک پڑھتے ہیں انہاں واسطے حسرت کیتی سی، جنہاں نو اے قرآن جیسی کتاب ملی ہے انہاں دے اوتے حسرت کیتی سی۔ لہٰذا میں جو شخص اللہ تعالیٰ دی رضا واسطے سورۃ یاسین پڑھے گا اس دے اگلے گناہاں دی مغفرت ہو جائے گی، لہٰذا انہاں نو اپنے مردیاں دے کول جا کے پڑھیا، جڑا بندہ سورۃ یاسین پڑھے گا اللہ تعالیٰ اس کے گناہ بخش دے گا۔ حضور فرمایا پھر کوشش کریا کرو جڑے تواڈے موتا اس دنیا تو چلے گئے نے نا انہاں دی قبراں تے جا کے سورۃ یاسین پڑھیا کرو۔ معلوم ہویا قبرستان دے اندر قرآن پڑھنا کوئی نواں رواج یا کوئی بدعت وغیرہ نہیں ہے، بلکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اس دے نال گناہ معاف ہوندے نے۔ سورۃ یاسین شریف جڑی ہے قبرستاناں دے اندر جا کے جڑے تواڈے چلے گئے نے باپ دادا چاچا ماما تایا جو بھی چلے گئے نے انہاں دی روح نو ایصال ثواب کریا کرو، اے پڑھیا کرو، دعا کریا کرو، اللہ اس دے نال گناہ بخش دے۔ دعائے اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔